توحید کی چاہت ہے تو پھر کرب و بلا چل، ورنہ یہ کلی کھل کے کھلی ہے نہ کھلے گی۔ ارے مسجد کی صفوں سے کبھی تو مقتل کی طرف دیکھ، توحید تو شبیر کے سجدے میں ملے گی۔ مومن کرام، اب آپ کے سامنے قاری القصائد مصور غم ذاکر اہل بیت جناب امتیاز علی جعفری صاحب خطاب فرما رہے ہیں۔ صلوات پر محمد و آل محمد۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ ولا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم، عیناً حتی تسکنہ ورزقا طوّا و تمتع فیہا طویلا، یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ یا مولا بانیان مجلس دا جو صف ماتم بچھایا، زہر دلال اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرما۔ کافی حضرات تشریف فرماؤ، آمین سارے مل کے یا زبان ہو کے آکھیا جی آمین آکھن دے نال دعاواں مستجاب ہوندیاں۔ یا کریم اللہ جڑے جڑے مومن دل وچ نیک حاجات لے گئے، زہر دا کریم بچڑا انہاں دیاں دعاواں نوں پورا فرما۔ یا مولا جڑے جڑے مومن بے اولادے، صدقہ بی بی رباب دی جڑی جھولی دا واسطے میرے مالک انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ یا کریم اللہ جڑے جڑے مومن بیمار ہے، صدقہ جناب سجاد دی بیماری دا واسطے میرے مالک انہاں نوں شفاء کلی عطا فرما۔ یا کریم اللہ جڑے جڑے مومن بے گناہ کہہ دیچے، صدقہ امام موسیٰ کاظم دی 14 سال قید دا واسطے میرے مالک انہاں نوں رہائی نصیب فرما۔ میں حقیق دی نوکری ذاکرین دی پڑھائی عزاداران دا پرسا، تسعہ مومنین دا اس پاک مقدس دربار چٹور آیا، زہرہ دا کریم بچڑا اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرما۔ واجب الاحترام حاجی صاحب دی صفحہ ازا وچھائی، امام حسین بادشاہ اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرما۔ عزاداری امام مظلوم کربلا انہاں دیاں نسلاں دے وچ کرون اور مناون دی توفیق عطا فرما۔ آئی صاحب دی محبت اور تمام بھائیاں دی اکابش دنال اس ٹاؤن امام بارگاہ والی العصر دی تعمیر شروع ہوئی ہے۔ امام زمانہ بادشاہ دی نالین دا صدقہ مولا تو انہوں سارے اس قابل بناوے کہ تسی امام دا گھر خوبصورت بنا سکو، اے بارگاہ آباد ہو سکے۔ 100 دعاؤں اور بھی کئی دعا۔ یا مالک و خالق ساڑھے بار میں ہادی، بقیت اللہ وارث زمانہ دے ظہور تاجیل عطا فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد، صلوات مل کے اچھی آواز نال پڑھ لو۔ تکلیف نہ سمجھو تے بلند تر صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایک صلوات پڑھ لو چی آواز ہے۔ کافی حضرات تشریف فرماؤ، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند تر صلوات پڑھو۔ اپنے اپنے گناہاں دی معافی واسطے بلند تر صلوات پڑھو۔ امام زمانہ دے ظہور و تاجیل واسطے اچھی آواز دے نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ کافی حضرات تشریف
فرماؤ اللہ علی دا بھی خالق ہے، علی دے خالق و مالک دا نام بلند آواز نال چاو نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ او گھر وسدے رہن، او جا وسدی رہے، او ڈیرے وسدے رہن جتھے نبیاں دے سردار نبی دا ذکر ہوندا ہے، اچھی آواز نال اعتراف کرے سنا رہے رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ جنے بھائی جان جنہ جنہ دیاں دھڑکناں چ مودت علی دیاں آبادیاں تعمیرن اگلے پچھلے یا کو زبان ہو کے دوویں ہاتھ بلند کر کے ختم قرآن دا ثواب حاصل کرو، اونچی بولو حیدری، نعرہ حیدری، حسینیت حسینیت، یزیدیت یزیدیت، اہل بیت کے دشمناں تے لعنت، پاک سیدہ دا حق کھان والے تے لعنت، صلواتی میں دی پڑھو جو سیدہ راضی ہوئے۔ لو جی، دور تو سفر کر کے میں جناب دے ذہین چہرے دی زیارت کی تھی، تے میں سب تو پہلی گل دی کہ تانوں یہ بار بار نہیں آکھنا کہ میں تواڈے مزاج دا واقف نہیں، بسم اللہ محمد صلی اللہ علیہ وسلم، کیونکہ ہر علی والا علی والے دے مزاج دا واقف ہوتا ہے۔ میں بالکل ادبی ذاکری جناب دیاں جوڑیاں چ خراب پاونی، میرے واجب الاحترام قبلہ دا حاجی صاحب دا حکم ہو گیا، وعدہ وفا ہو گیا، بیراواں دی زیارت ہو گئی، جگہ جگہ تے ڈیوٹیاں لگیاں نے بادشاہاں دی، لیکن چلو سائیں میں بھائی جان ذاکر بن کے حاضر نہیں ہویا، کسے دا پتر تے کسے دا بیرا بن کے حاضر ہویا، جڑے جوان بیرا بیٹھے ہو انہوں نے میں سبق سناونا، اے جڑے میرے بزرگ چٹھیاں داڑیاں لے بیٹھے ہو انہوں تو میں دعا حاصل کروں، اگر سبق چنگا سناوا تو پھر حوصلہ فضائی دا حق بن جائے، جو میرے لفظاں دے نال سفر کر دے آسو انشاءاللہ تعالی عبادت ہی ہو ویسی، مزہ بھی آ ویسی۔ بھائی جان جناب دیاں پیشیاں چ حاضر ہو کے کائنات دے وارث حسین دا ذکر، زمانے دے سردار حسین دا ذکر، یا انج کیوں نہ آکھاں جہان اچ ادب تے رزق تقسیم کرنے والے حسین دا ذکر۔ اگر کسی تکلیف نہ سمجھے تو ذرا سامنے آؤ نا، تاکہ میں بار بار دیکھنا وا سجے کھبے ویکھن دے نال نماز ٹوٹ ویندی ہے، میں نماز نہیں پی ہوئی ہے کیونکہ زندگی ہاں مہربانی، تسی بھی آ جاؤ ذرا سامنے آ کے بیٹھو نا زندگی ہوئے، تاکہ ایک مجلس کا ماحول بن جاوے، ایک قافلہ بن کے نجف دے پاسے سفر کریں۔ میں اپنی نوکری دی ابتدا چاند سترہ تو کرنا چاہنا، بھائی جان سمجھ آندی پئی ہے نا سمجھ، میرے نال ذرا بولنا ہے، اپنی نوکری دی ابتدا چاند سترہ تو کرنا چاہنا بھائی جان، کہ ذات واجب دے خلقے ہوئے جہان وچ سہنے عالم وچ ایک ایک لفظ تے غور کرو، تہاڈی عبادت مکمل کروا دیں قبلہ، ذات واجب دے خلقے ہوئے جہان وچ سہنے عالم وچ، عزادارو جندے قدماں دے تھلے آئی ہوئی مٹی دی دھوڑ اللہ دے پاک فرشتیاں وچ تقسیم کیتی جاوے، اس لاجپال نو حسین ابن علی آخدے۔ جنت کا ماحول بڑھا سلامت رکھے، کیا بات ہے، بڑا سونے استقبال کیتا نے، پاک معصومہ مولا حسین تو انہوں کسے دا محتاج نہ کرے، مخدومہ توڑے رزق عزت بخت دے وچ اضافہ فرماوے۔ لو جی 4:17 جناب دی جولی خراب پاونا چاہنا، میں 4:17 پڑھ کے جناب دا میں یار سماج چیک کر لینا ہے کہ میں کننا پڑھنا ہے، جناب قرآن میں نے کننا سننا ہے، پہلے بندے تو لے کے آخری بندے تک دعوت فکر دے رہے بھائی جان، دسنا چاہنا جو کون حسین، کیڑیاں عظمتاں دا مالک ہے حسین، کیڑیاں شاناں دا مالک ہے زہرا دلال، سر چاہو تو میں نتیجہ دے بھائی جان کہ مانگو دعا حسین سے خالی نہ جائے گی،
گل دی تائید کرے سو مانگو دعا حسین سے خالی نہ جائے گی اور بات ان کی خود خدا سے بھی ٹالی نہ جائے گی جڑے حسین دی دہلیز تو پیندے ہو حسین دی دہلیز تو سجدہ کر دے ہو دعوت فکر دے رہے ہیں بھائی جان نتیجہ دینا چاہنا جو کون حسین مانگو دعا حسین سے خالی نہ جائے گی اور بات ان کی خود خدا سے بھی ٹالی نہ جائے گی تو مجلس حسین میں آنسو بہا کے دیکھ اتنی خوشی ملے گی سنبھالی نہ جائے گی کیا بات ہے بڑا سونا استقبال بڑا سونا ماحول بن گیا ہن پڑھن دا انشاءاللہ تعالی لطف آسی تاکہ میں تے تسی رل کے اسی نجف دے پاسے سفر کر لئیے بھائی جان مانگو دعا حسین سے خالی نہ جائے گی اور بات ان کی خود خدا سے بھی ٹالی نہ جائے گی تو مجلس حسین میں آنسو بہا کے دیکھ اتنی خوشی ملے گی بولو نا یار اتنی خوشی ملے گی اتنی خوشی ملے گی سنبھالی نہ جائے گی میں 2:17 پڑھنی ہے 2:17 دے وچ تہاڈی معراج کراواں لگا جڑا حسین دی دہلیز تے پیندے سر چاہے جے بھائی جان دوسری سطر تے تہاڈی توجہ ہوگی انشاءاللہ تعالی بستر تے معراج ہو سی دسنا چاہنا جو میرے آقا حسین دی عظمت کیا ہے مقام کیا ہے بھائی جان کہ کفن کر وہ بلا کا ساتھ میں خاک شفا لے کر بندے نو لفظاں دے نال پیار ہے جڑے لفظاں نو سن دے ہو جڑے تاریخ دے نال پیار کر دے ہو دوسری سطر تے توجہ ہوگی معراج ہو سی بھائی جان کفن کر وہ بلا کا ساتھ میں خاک شفا لے کر سمجھ آندی پئی نا سارا نتیجہ میں دیونا ہے سارا پنڈال اٹھ کے داد دے تہاڈی داد دا وزن گھٹ دے 70 دا وزن زیادہ ہے بابا جی کفن کر وہ بلا کا ساتھ میں خاک شفا لے کر پھر سنو کفن کر وہ بلا کا ساتھ میں خاک شفا لے کر اور قبر میں جائیں گے ہم ساری کربلا لے کر تھوڑی مشکل بننی پئی ہے مینوں لائٹ دے نال تہاڈا چہرہ نظر نہیں پیا آندا لیکن چلو امام حسین تینوں سلامت رکھے قبر میں جائیں گے ہم ساری کربلا لے کر حسین دا سارا تعارف سنا دے ہاں کیڑیاں عظمتاں دا مالک ہے میرا مولا حسین کیڑیاں شاناں دا مالک ہے کہ زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے حسینیاں دعوت فکر حسینیاں دعوت فکر زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے حسین بادشاہ دی ذریعے نال معصومن مولا حسین بادشاہ ہر بندے نو زوار بناوے چونا نو زوار بناوے جڑے ہاتھ چک چک کے داغ پہ دیندے ہو مولا تسی کسی کمینے دے محتاج نہ ہوگو نتیجہ دینا چاہنا بھائی جان زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے میں نتیجہ دینا لگا ذرا سر بلند کرے جے بھائی جان زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے اور یزید زادے کبھی کربلا نہیں جاتے کیوں وہاں خریدی ہوئی ساری زمین حسین کی ہے میں نوکر زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے اور
کربلا نہیں جاتے کیوں وہاں خریدی ہوئی ساری زمین حسین کی ہے کیا بات ہے یار تھوڑی زندگی اچھا ایڈیاں سونیاں 17 سونیاں نے تے تواڈی جھولی 4-17 اور خیرات پا دیواں کون حسین کیڑیاں عظمتاں دا مالک ہے حسین حدیث ذہن وچ رکھنی ہے حسین منی و انا من الحسین ٹھیک ہے اس تو بعد پاک نبیوں دے سردار نبی دی دعا سناواں لگے بھائی جان دسنا چاہنا جو کیڑیاں عظمتاں دا مالک ہے حسین کیڑیاں شاناں دا مالک ہے کہ وہ میرا زین ہے میں اس کا زین ہو جاؤں سلامت رکھے وہ میرا زین ہے میں اس کا زین ہو جاؤں اور جمال خالق کے اکبر کا چین ہو جاؤں اللہ اکبر اللہ اکبر تسی کیڈی کی داد دے سکتے ہو تیزیاں 17 دا مول نہیں ہے پڑھنا بھائی جان وہ میرا زین ہے میں اس کا زین ہو جاؤں اور جمال خالق کے اکبر کا چین ہو جاؤں کہا بطول کو ماں اس لیے محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں وہ میرا زین ہے میں اس کا زین ہو جاؤں اور جمال خالق کے اکبر کا چین ہو جاؤں اور کہا بطول کو ماں اس لیے محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین اسی پاگل قوم نہیں یا اسی کوئی ڈے جھلے نہیں ایتھے اسی بیٹھے ہیں اے مظلوم کربلا دی صاف ہے مجلس آل محمد ہے اے بزرگاں دے کولوں اب ساڈے سنی براواں دے کولوں سی نعت سنی ہوئی ہے کہ محبوب کی محفل کو محبوب سے جاتے ہیں اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں اچھا ذکر نبی دا ہوئے تے باویں حسین دا ہوئے گالے کی ہے حدیثے سے کلائن ہے نا حسین منی و انا من الحسین میرے بچوں حسین ہے میں حسین دے بچوں گل نبی دی کر لو پھر بھی ہوئی گل حسین دی کر لو پھر بھی ہوئی محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی دن کو سرکار بلاتے ہیں جاجا جی تسی اپنی مرضی دے نال نہیں ہے تانوں مولا حسین بادشاہ نے بلایا ہے تانوں وارث پاک نے دعوت دیتی ہے تسی علی دی دھی دے مہمان بن کے آئے ہر بندہ مجلس حسین چاہ نہیں سکتا اس بندی آونے جس دا آمن میرے بار میں منظور ہے ہر بندہ حسین دی مجلس چاہ نہیں سکتا اسی آئے ہیں آمن دا مقصد کیا ہے ہر بندہ حسین دی مجلس بہ نہیں سکتا ہر بندہ امام حسین بادشاہ دی مجلس چاہ نہیں سکتا وجہ کیا ہے راز کیا ہے بھائی جان کہ کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے کیا بات ہے میں نتیجہ دینے لگا مولوی صاحب انشاءاللہ تعالی تو مزہ سی کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے اور جہاں میں شبر و شبیر کا احساس بیٹھا ہے ایتھے ہر بندہ آ نہیں سکتا حسین دی مجلس ہر بندہ بہ نہیں سکتا حسین دی ذکر ہر بندہ بول نہیں سکتا وجہ کیا ہے راز کیا ہے میں نتیجہ دینے لگا تو سر چاہے جے بھائی جان کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے اور جہاں میں شبر و شبیر کا احساس بیٹھا ہے منافق اس لیے آتا نہیں بزم حسینی میں اسے ڈر ہے ملنگوں میں کہیں عباس بیٹھا ہے میں دوبارہ پڑھ دینا کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے اور جہاں میں شبر و شبیر کا احساس بیٹھا ہے
اور منافق اس لیے آتا نہیں وزن حسینی میں، اسے ڈر ہے ملنگوں میں کہیں عباس بیٹھا ہے۔ دیر انتظار نہ کرواؤں جلدی جناب، تواڈی کیا بات ہے، تواڈے معیار سماعت دی کیا بات ہے۔ لو جی ایک مل کے صلوات پڑھو، میں نوکری پاک دی تلاوت کروں۔ تکلیف نہ سمجھو تو ایک مل کے بلندر صلوات پڑھ لو۔ اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات الحمد والعاقبات للمتقین، سونی صلوات ثم صلاة والسلام علی اشرف ماشاءاللہ۔ یہ 14 ہیں، کیا بات ہے، جڑے 14 نے منن والے بیٹھے، جڑے 14 دی دہلیز تے سجدہ کر دے۔ میں خود 14 دا کتا سر چاہو جڑے 14 تو پندے 14 دی دہلیز تے سجدہ کر دیو، خطبے تو بعد آدھے تنی عبادت ربائی پڑھتا رہنا۔ یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے۔ میرے مطلب دا نہیں، جڑا آل محمد منو عطا کیتا ہے، تو سب میرے نال رہ جاؤ۔ یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے، اور انہی کے نام سے خالق کا نام زندہ ہے۔ میں ربائی مکمل کرنی جانا۔ یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے، اور انہی کے نام سے خالق کا نام۔ سارے نے بولنے تو میں نتیجہ دیونے، اور انہی کے نام سے خالق کا نام سارے بولو نا یار، سارے بولو۔ انہی کے نام سے خالق کا نام زندہ ہے، اور کرا کے ذکر ہم بتاتے ہیں زمانے والوں کو، وہ ہم ہی لوگ ہیں جن کا ایمان بہت پیارا، بہت پیارا۔
बहुत अच्छे अभी, बहुत अच्छे। اور انہی کے نام سے خالق کا نام زندہ ہے اور کرا کے ذکر ہم بتاتے ہیں زمانے والوں کو وہ ہم ہی لوگ ہیں جن کا ایمان ایڈا سونا سنے تھے 417 اور جیلی چی خراب موالی ہوں سارے موالی بیٹھے سارے موالی بیٹھے اپنی گل نہیں سنا گا سارے عزادارہ کی گل سنا لگا موالی ہوں مجھے جھوٹا بھرم بھرنا نہیں آتا تھوڑی تمہید کر دیں میں نا اپنے گھر دیچو گڈی چ بیٹھا مجلس واسطے نکلا ایک مولوی پھر گڈی نو ہاتھ ذاکر صاحب ایک منٹ ٹھہر جاؤ میں کہ جی کی بلا آندن تو ڈر نہیں لگتا بیدار ہویا ہے میں کہ مثلا گڈی دے وچ بیٹھا شیشے بند نے گڈی سفر کر دی پئی ڈر کس گل نہیں تسی میری گل نہیں سمجھی میں کہ جی سمجھاؤ آندن ذاکر صاحب تواڈیاں مجلساں چ بمب دھماکے جلوساں وچ فائرنگ عزاداراں نوں شہید کیتا جاندا ہے ہر آون جاون والے دی نظر ذاکر تے رہندی تانوں ڈر کیوں نہیں لگدا تہاڈا محافظ کون ہے ایڈے مطمئن طریقے دے نال تانوں ڈر کیوں نہیں لگدا میں کہ بھائی میرے تے اعتراض نہ کر گل میری غور دے نال سن لے موالی ہوں مجھے جھوٹا بھرم بھرنا نہیں آتا اور کبھی بھی گردش ایام سے ڈرنا نہیں آتا گل ہن اس بندے دے نال اگلی جے دل دے وچ علی وسدا ہے سوچن والے بندے دے نال جعفری دا خطاب نہیں جے سینے دے وچ علی وسدا ہے او سر چوت میں نتیجہ دیون لگا موالی ہوں مجھے جھوٹا بھرم بھرنا نہیں آتا اور کبھی بھی گردش ایام سے ڈرنا نہیں آتا اور میں گھبراؤں بلا کیوں ملک میں ان خودکش دھماکوں سے وہ گھبرائے جسے ناد علی پڑھنا نہیں اونچی آواز دینا موالی ہوں مجھے جھوٹا بھرم بھرنا نہیں آتا اور کبھی بھی گردش ایام سے ڈرنا نہیں آتا اور میں گھبراؤں بلا کیوں ملک میں ان خودکش دھماکوں سے وہ گھبرائے جسے ناد علی پڑھنا لو جی 2-4 منٹ دی گل اس دے بعد قصائد کا سلسلہ شروع ٹھیک ہے جی کیونکہ مجلس آل محمد کا مقصد ہے درس آل محمد انجی ہے نا جی ایتھے بندہ آوے کچھ نہ کچھ لے کے ٹر جائے ٹھیک ہے جی آوے کچھ نہ کچھ لے کے ٹر جائے 2-4 منٹ دی گل جڑے میرے چھوٹے بیرا واجب الاحترام بڑے بزرگ تے چلو انہاں دے کولوں تو میں دعاواں حاصل کرنی لیکن جڑے میرے چھوٹے بیرا ایتھے آون کچھ نہ کچھ لے کے ٹر جاؤ بھائی جان ایک دن سرکار محمد مصطفیٰ اپنی دھی زہرا دے گھر ہے
اچھا موضوع ذہن وچ رکھنا ہے سب تو پہلے میں جناب اج حدیث کی سادہ تعارف سناونا ہے ادب سنا ٹر جانا ہے لیکن چلو اس تو پہلے چھوٹی جی گل تھوڑی دیر دے بعد پاک حسین بادشاہ گھر دے اندر داخل ہوئے نانے دے چہرے دی زیارت کی تھی زیارت دیکھ کر کے آنے نانا جان میں حسین محسوس پیا کریں نہ جو تسا میں کو پریشان نظر پہ آ دیا ہاں حسین بچڑا میں پریشان ہاں نانا جان وجہ رات پریشان کیوں حسین بچڑا میں پریشان اس واسطے ہاں کہ وہ ذات اس لائق ہے کہ اس دی عبادت کی جائے پڑھے لکھے ذرا میرے نال سفر کریں حسین بچڑا میں پریشان اس واسطے ہاں کہ وہ ذات اس لائق ہے کہ اس دی عبادت کی جائے حسین بچڑا میں عبادت لمبی کرنی چاہتا میرا اللہ عہد ہے میرا حبیب عبادت گھٹ کی کر تیرے پیرا تے ورم آوے میرا حبیب عبادت گھٹ کی کر تیرے پیرا تے ورم آوے حسین میں عبادت لمبی کرنی چاہتا حسین بادشاہ نانے دے پاسے بیٹھا نانے دے پاسے دیکھ کے نانا جان میں حسین تھوڑے نال وعدہ کرے نا میں تھوڑی عبادت لمبی کروا دے سا نانا جان میں حسین تھوڑے نال وعدہ کرے نا میں تھوڑی عبادت لمبی کروا دے سا بھائی جان صبح دا دن چڑھیا نبیاں دے سردار نبی مسجد وچ تشریف فرما حسین بادشاہ کیتا ارادہ نانے نال کیتا ہویا وعدہ پورا کر حسین بادشاہ اپنے گھر دے وچوں جہازے قدم چیندے ہوئے مسجد دے دروازے تے آئے ڈٹھا کیا ہر نبی دا سر سجدے جڑے تاریخ دے نال پیار کردے بولے جی میرے نال نبی دا سر سجدے حسین بادشاہ کیتا ارادہ نانے نال کیتا ہویا وعدہ پورا کر نانے نال کیتا ہویا وعدہ پورا کر بھائی جان ہویا کیا حسین بادشاہ صف عبور کرنی شروع کیتیاں پہلی صف عبور کیتی دوسری صف عبور کیتی تیسری صف عبور کیتی حسین کو اپنے معیار دا کوئی نمازی نظر نہ آیا حسین بادشاہ صف عبور کریں ہوئے پشتے محمد تے سوار ہویا کیا بھائی جان جے دی کانڈ تے پہ رہے کمبر بن گیا جے دے سر تے پہ رہے سلیمان بن گیا انج صفا عبور کریں دے ہوئے حسین بادشاہ پشتے محمد تے سوار نبیاں دے سردار نبی ارادہ کیتے میں سر چاہاں سجدہ لمبا پیا ہوندے سجدہ طویل پیا ہوندے لوگ آگ دے ذہن دے وچ خیال آونجے نماز ترٹ ویندی ہے لیکن آوے سوار نانے دی پشت اتے جناب زہرا دا چین رہ گئے نبیاں دے سردار نبی ارادہ کیتے میں سر چاہاں حسین جھن دے تے جھن پوے میں سر چاہاں حسین جھن دے تے جھن پوے سجدہ طویل پیا ہوندے لیکن آوے سوار نانے دی پشت اتے جناب زہرا دا چین رہ گئے نبی نے سجدے کو طول بخشا تڑین دا سارا درین رہ گئے سوار پوچھ دے دسان نبی دی نماز باطل ہے یا مکمل نبی تا سجدہ خدا کو کیتا ہے مگر ذہن وچ حسین رہ گئے خدا کو کیتا ہے مگر ذہن وچ حسین نبیوں دے سردار نبی ارادہ کیتے میں سر چاہاں حسین جھن دے تے جھن پوے سجدہ طویل پہ ہوندے میں سر چاہاں حسین جھن دے تے جھن پوے اللہ دی آواز ہے جبریل جی رب جلیل او ایک ایمرجنسی بن گئی ہے لیکن اللہ میں کیا کرا جبریل او ایک افضل ترین مسجد ہے مسجد نبوی افضل ترین نمازی ہے نبیوں دا سردار نبی افضل ترین رکن ہے سجدہ میرے نبی دا سر سجدے میرا حسین ہے پشت تے سوار لیکن اللہ میں کیا کرا اے جبریل جا کے میرے حبیب کو آگ اللہ پیا آہدی سر نہ چاہے کیونکہ طہارتوں کے مقدر کا ذہن بیٹھا ہے صبر کر لو میں نتیجہ دے دے ماں جبریل جا کے میرے سونے حبیب نو آگ میرا حسین ہے پشت تے سوار لیکن اللہ میاں میں کیا کرا جبریل جا کے حبیب کو آگ سر نہ چاہے اللہ پیا آہدی کیونکہ طہارتوں کے مقدر کا ذہن بیٹھا ہے اور میری بطول کے جیون کا چین بیٹھا ہے راجہ اور راجہ میں
بیٹھا ہے میرے حبیب ذرا سجدے کو آج لمبا کر کیوں تمہاری پشت پہ میرا حسین بیٹھا ہے میرا حسین بیٹھا ہے جناب دی طبیعت ہوئے کوئی ایک دو قصیدے سنا لیجئے ماشاءاللہ سارے دا پروگرام ہے جی ماشاءاللہ گل ہوئی ہو پنجتن پاک دا تعارف سرکار محمد مصطفیٰ دی زہرہ دے گھر آگے نندی زہرہ میں بہت تھکا ہویا اپنی چادر تطہیر والی میں کو دے میں چند منٹ آرام کر لوں جڑے ادب سنن دے آدھی ماشاءاللہ ماشاءاللہ بہت پیارا زہرہ اپنی تطہیر والی چادر میں کو دے قبلہ میرے پاسے دیکھو ذرا میرے پاسے نعرہ کرو اے نماز نیتی ہوئی ہے سجے کھبے ویکھن دے نال نماز ٹوٹ ویندی ہے گلاں باتاں نہیں علی ولی اللہ نعرہ زہرا اپنی چادر تطہیر والی میں کو دے میں چند منٹ آرام کر لوں سرکار دو عالم چادر تطہیر والی لے کے سام گئے تھوڑی دیر دے بعد پاک علی بہت سگر دے اندر داخل ہوئے سبحان اللہ داخل ہونے سالہ دن زہرا جی یا علی جی میں اپنے گھر دے وچ اپنے بیرا محمد دی خوشبو محسوس کیا کرے نا زہرا میں اپنے گھر دے وچ اپنے بیرا محمد دی خوشبو محسوس پیا کرے نا ہاں یا علی جی چادر تطہیر دے تھلے ستے ہوئے پاک رسول پاک علی چادر تطہیر دے تھلے سم گئے تھوڑی دیر دے بعد دو میں شہزادے پاک حسین تے پاک حسن گھر دے اندر داخل ہوئے داخل ہونے سالم مظاہرہ جی میں ڈلال اساں یک وقت دے وچ اپنے بابے علی تے اپنے نانے محمد دی خوشبو محسوس پہ کریں گے ہاں میں ڈلال چادر تطہیر دے تھلے ستے ہوئے بھائی جان چار ہستیاں چادر تطہیر دے تھلے کٹھیاں ہو گئیاں میری سین گھر دے کام کاج تو فارغ ہو گئے ابا بابا جان کیا میں بھی زہرہ چادر تطہیر دے تھلے لگی آواں نبیوں دے سردار نبی فرمیندے زہرہ جلدی آ ٹینڈے کیتے اللہ قرآن وچ آیت نازل کرنی ہے جلدی پاک بطول جڑا چادر تطہیر دے تھلے پنجے ہستیاں کٹھیاں عرشہ فرشہ تے لائٹنگ نور دے امارے بن کے عرشہ تے لائٹنگ ہو گئی فرشہ تے لائٹنگ ہو گئی ملائک دوڑے دوڑے کبریہ دے کول آئے کبریہ ہستیاں کون ہیں اللہ یہ ہستیاں کیڑیاں ایک کٹھیاں ہوئیں عرشہ تے بھی لائٹنگ فرشہ تے بھی لائٹنگ سانو انہاں دا تعارف سنا جڑا اللہ کی بریہ پانچ تن پاک دا تعارف سنا ہے میں جناب دی جھولی خیرات پانا چاہتا ہوں ٹھیک ہے یہ اجازت قصیدہ شروع کریے ایک مل کے صلوات پڑھو اونچی آواز میں اللہ ہستیاں کون ہیں انہاں دا سانو تعارف سنا ایک کٹھیاں ہوئیں عرشہ فرشہ تے لائٹنگ ہو گئی سانو انہاں دا تعارف سنا اللہ کی بریہ اپنے ملائک کے پاس سے مخاطب ہو کے جڑی گل تساں میرے پاس لکھا اللہ کیا عیش والو یہ باتیں سنا عیش والو جی تھوڑی توجہ ہوگی انشاءاللہ تعالیٰ معراج ہو جاتی ہے ماشاءاللہ عیش والو یہ باتیں سنا عیش والو یہ باتیں سنا عیش والو یہ باتیں سنا میرے سارے نظارے یہ ہیں میرے بندے بھی پیارے یہ اللہ انہاں دا سانو پورا تعارف سنا یہ ہستیاں کون ہیں اچانک کٹھیاں ہوئیاں
نو دے ہمارے بن گئی اچھا فرشہ تے لیٹنگ ہو گئی اللہ میاں انہاں دا سانو تعارف سنا اے ہستیاں کون ہیں ہستیاں کون ہیں اللہ دا پریشان نہ ہو حیران نہ ہو اور تھر میں دستا اے ہستیاں کون ہیں اللہ کی بریا سارے ملائکے پاس مخاطب ہو کے جڑی گل کیتی طور پر بھی تھے کا نظارہ اللہ دا پریشان نہ ہو انہاں دا میں تان تعارف سناویں ہستیاں کون ہیں طور پر بھی تھے کا نظارہ موسیٰ نے بھی تھا ان کو پکارا اور ان کے صدقے منو کو ببر میں جلدی مل گیا تھا کنارہ آدم نے جو نام پڑھے تھے وہ تو سارے کے سارے یہی ہے لیکن اللہ اگر اسائنہ دے چہرے دا دیدار کرنا ہوئے اسائنہ دی زیارت کرنی ہوئے سانو کو کلیہ دا اسائنہ ہستیاں دا تعارف سنا کے اسائنہ دا دیدار کرنا ہوئے سانو کلیہ دا اللہ کیا پریشان نہ ہو حیران نہ ہو اور پھر میں دسا انہاں دا دیدار کیویں ہونا ہے اللہ میاں جی اسائنہ دی زیارت کرنی ہوئے کیا کرنا چاہیے اللہ دا پریشان نہ ہو ان کے نزدیک جب ہے جانا پہلے ان کو درود سنانا علی دی دھیتوں سلامت رکھے شعر مکمل کرنا چاہنا اللہ کیا پریشان نہ ہو حیران نہ ہو ان کے نزدیک جب بھی ہے جانا پہلے ان کو درود سنانا اور سن لو ایسے ہی واپس نہ آنا ان کے قدموں میں سر کو جھکانا جن کو پڑھنا ہے قرآن میرا اصل میں وہ سپارے چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی نگر گلی گلی ارے حیدری لو جی ہے اجازت قصیدے پائی سارے دا پروگرام ہے جی لو میں سناؤں قصیدہ میرا ارادہ ہے اور میں لوں گا خود علی کا یہ تم سے وعدہ ہے اور علی کے پاک نعرے سے جس کو بھی بخار ہو جائے بس سمجھ لینا کہ وہی حرام زادہ ہے قرآن نعرہ علی دی دھیتوں سلام لو جی قصیدہ وقت بھی فرصت نہیں بڑے کافی پڑھ گیا لیکن چلو جلدی جناب نہیں پڑھو ماشاءاللہ جی بالکل کیوں نہیں کیا کہنا قصیدہ امام حسین بادشاہ دی عظمت دا میں جناب دے ذہنہ تک بھیجے لگا دسنا چاہنا جو زہرہ دلال کی ایڈیاں عزتاں دا مالک ہے میری اوقات نہیں جو میں دساں اپنی اوقات دے مطابق اپنی بساط دے مطابق زہرہ دلال دا تعارف سناما لگا ماشاءاللہ جی ماشاءاللہ کیڈیاں عظمتاں دا مالک ہے میرا آقا حسین کیڈیاں شانہ دا مالک ہے ایک مل کے صلوات پڑھو تو میں قصیدہ پاک کرا آکی میں دنیا نو دسار دبا
दुनिया नू दसा रुतबा हुसैन दा किवें दुनिया सचायो हम रुतबा हुसैन दा सानी कोई ने जहान ते ज़हरा दे चैन दा सलामत रखे सानी कोई नहीं जहान ते ज़हरा दे चैन दा सानी कोई नहीं जहान ते ज़हरा दे चैन दा इस तो ज्यादा खूबसूरत इस तो ज्यादा हसीन जनाब दियां झोलियां च खरात पावना चाहना फरदेसानी जनाब दियां झोलियां च खरात पावना चाहना कि मैं भाईजान किवें दुनिया नो दसा रुतबा हुसैन दा किवें दुनिया नू दसा रुतबा हुसैन दा किवें दुनिया नू दसा रुतबा हुसैन दा सानी कोई ने जहान ते ज़हरा दे चैन दा सानी कोई नहीं जहान ते ज़हरा दे चैन दा सानी कोई नहीं ज़हरा दे चैन दा सारी दुनिया अल्लाह दे अल्लाह हुसैन दा किवें दुनिया नो दसा रुतबा हुसैन जो ज़हरा दलाल केड़ियां अज़मतां दा मालिक है केड़ियां शानां दा मालिक है आनन हुसैन दा घोड़ा वेखिए माशाअल्लाह नकाट उठ दे आदन में दस मेरा आका हुसैन दी अज़मत क्या है मुकाम क्या है कि मैं भाईजान बुग़्ज़ हुसैन दा रख के कुफर दी पौड़ी ना चढ़िया करे बुग़्ज़ हुसैन दा रख के कुफर दी पौड़ी ना चढ़िया करे पाक हुसैन दा जुल्ज ना वेख के एवें ना सड़िया कर सरवर बनधारे आए घोड़ा हुसैन दा दम सखी सरदार कलंदर अच्छा सारे कलंदर दे मानी बैठे हो सारे कलंदर दे मनने वाले बैठे हो मैं खुद कलंदर दा कुत्ता 4-17 कलंदर दी अज़मत दियां सुना देवां कि अदना से तालाबों में समंदर नहीं आता और काफर के घराने में पैगंबर नहीं आता और इदराक की परवाज में जाकर ने सुना है केड़ी गल कुत्ते के ख्यालों में कलंदर ऊंची आवाज नाल बोलो बोलो सखी सरदार ताड़ी जिंदगी होवे भाई ताड़ी कायनात दी कीमत दा शेर जनाब दी झोलियां च खरात पावना चाहना भाईजान शायरी दा लुत्फ तां दे पहले शेर तो दूसरा शेर ज्यादा वजन रखता है मस्जिदां च रौले चौंकां च रौले बैठकां च रौले नमाज रोज़ा हज ज़कात लेकिन आते न दसा नमाज दे हकीकी वारिस कौन है नमाज बचाई किसने नमाज ते खर्च किसदा होया तुसी सर चाहो तो मैं नतीजा देवन लगा भाई जान दसना चाहना नमाज दे हकीकी वारिस कौन है नमाज बचाई किसने नमाज ते खर्च किसदा होया कि मैं भाई जान दीन इस्लाम ते मुश्किल विच शबीर ने कीता साया दीन इस्लाम ते मुश्किल विच शबीर ने कीता साया दीन इस्लाम ते मुश्किल विच शबीर ने कीता साया पाक बतूल दे पुत्र नमाज दा इंज यार वधाया अल्लाह वेखण है ले आया सजदा हुसैन मस्जिद की चटाई पे पड़े रहते हैं दिन रात के अज़ा खाने पे सरखम नहीं करते सजदे में हुआ कत्ल मोहम्मद का नवासा अरे ये कैसे नमाजी हैं जो मातम नहीं करते सोनिया सल्तनत के 4
17 तेरी झोली खराब पा दे मैं बिरा तुम्हारी ज़हनी नफासत की दाद देते हैं और तुम्हारे प्यार की उल्फत की दाद देते हैं जब भी लगाते हो नारा तो अर्श पर मलकूत तुम्हारी माँ की शराफत की दाद देते हैं और मत पूछ जमाने की इन बेजुबां किताबों से मत पूछ जमाने की इन बेजुबां किताबों से अच्छा सुनो अजान तो समझो हुसैन जिंदा मेरे बुजुर्गों के जज्बात वेख के चाचा 4 तेरी नजर कर देवा कि मैंने मौसने दो जहान की मजलिस में सुलेमान मोहम्मदी की निशानी देखी मैंने मौसने दो जहान की मजलिस में सुलेमान मोहम्मदी की निशानी देखी और जब भी जोशे बिला से लिया अली का नाम तो मैंने शियों के ज़ईफ़ों पे जवानी देखी नमाज पढ़ने का हक अदा बिल्कुल मेरा टाइम खत्म हो गया नहीं कोई नहीं पढ़ो एक कसीदा और पढ़ लो एक कसी जी मैं नौकर जी पढ़ सकता मौला गाजी टाइम में तो 10 बज गए ओवर टाइम है जी भाई साहब ये ओवर टाइम होने लगे बिस्मिल्लाह बिस्मिल्लाह मौला गाजी शहनशाह का कसीदा पढ़ो मौला गाजी शहनशाह हां जी बिस्मिल्लाह तैयार होगी तो नहीं ਤੁਸੀਂ ਤੇ ਕਲੰਦਰ ਪਾਕ ਦਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗੇ चलो जिंदगी दी बाकी इंशाल्लाह ताला मुकम्मल नौकरी में फेर देवांगा बिल्कुल नवा कसीदा फिर ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜੀ ਸਿੱਧੀ ਗੱਲ ਹੈ ਫਿਰ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣਾ नहीं होना क्यों नहीं मैं फिर ईमान ना रहे अच्छा शर्त लाई है गल मेरी सुनो भाईजान ना बंदिया तेरा जी खुदा कोई नहीं ना बंदिया तेरा जी खुदा कोई नहीं ना बंदिया तेरा जी खुदा कोई नहीं उस बशरते नमाज़ा उस बशरते नमाज़ा भी नाराज है जिंदे सजदे चिखा के शफा कोई नहीं जेड़े गाजी दे नौकर बैठे हो जेड़े अलमा वाले दे नौकर बैठे हो जिन्हां दे घरां दे उत्ते मौला गाजी दे निशान लगे ने बेदार हो भाईजान फिलाए अहले किसा का शबाब है गाजी और जहान में उकदा कुशाई का बाप है गाजी और जिसका झूला झुलाते हो शब्बर व शब्बीर वो कम सनी में कैसा नवाब है गाजी गाजी दे नौकर बैठे हो अलमा वाले दी अजमत दा शेर सुनावन लगा भाईजान दसना चाहना जो उम्मल बनीन दलाल केडियां अजमतां दा मालिक है केडी शान दा मालिक है कि मैं भाईजान ओना बंदियां तेरा जे खुदा कोई नहीं ना बंदिया तेरा जी खुदा कोई नहीं ना बंदिया तेरा खुदा कोई नहीं ना बंदिया तेरा जी खुदा कोई नहीं आखे गाजी दा झूला आखे गाजी दा झूला झूला के हसन एदा सोना किसे दा फिरा कोई वाह भाई वाह भाई एडा सोना वाह भाई रोन आलियो शरीफ हण ते लुटे गए चेलम दे देने आओ चंद मिनट उसनु रो लइए हाय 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 इज्जत भी बड़ी थी हाय तो मुसीबत भी बड़ी थी आबाद किस तरह से ये सहनफात भी हुआ हाय हाय किसकी लगी नजर के ये घर मात में हुआ हाय अजादारो जेड़े वेले वसदे हन ना हाय
تے ایڈے سونے وسدے ہن جو 40 گھراں دی ایک حویلی ہائے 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 لیکن جڑے ویلے اجڑے ہن قبراں قبراں دے نال قبراں نے اچھا ایک منگل بدات نے گھوڑ گا سنا دے میں جڑے ویلے وسدے ہن تے ایڈے سونے وسدے ہن جو پوشاکاں جنتی چوں آون ہائے جڑے ویلے اجڑے ہن تے کفن نصیب نہیں تو جی میں دو بہن کرنے تے ممبر اپنے بھرا دے حوالے کر دے ماں 2 بہن بس زیادہ تو زیادہ 1 یا 2 منٹ میرے پاسے ویک بسترے بیماری تیلی چند گھڑیاں دے مہمان فضا دے پاسے دیکھ کے اندر فضا بہن اج میری دھی زینب نو میرے کول ساڈ ہائے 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 کڈا نہ پیو دے سامنے آون والی سین پیو دے سامنے برقع پا کے آئی علی دیکھ کے اندر زینب دی اج میرے نال بول بی بی قرآن چاہیا ہے پہلی آیت کیتی ہے دوسری آیت شروع نہیں کیتی چہرے دا رنگ تبدیل ہو گیا فضا دیکھ کے اندر یا علی جی بس کرو مت زینب مر جاوے علی دیکھ کے اندر زینب دی اج مینوں ٹر کے وکھا ہائے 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 بی بی پہلا قدم چاہیا دوسرا قدم نہیں چاہیا جسم وچ لرزا فضا دیکھ کے اندر یا علی جی کیڑے امتحان پہ لیندے ہو علی دیکھ کے اندر زینب دی اج میرے کولوں کچھ مانگ بی بی آندی بابا مانگ دی ایو کچھ جو میں کو اجازت دے میں اپنے حجرے چ لگی جاواں شریفو 3 چیزاں تو نفرت ہے علی دی دھی لیکن ایو جا وقت ڈلیا 3 چیزاں کرنیاں پے گئیاں جے بولنا پے گیا تے کائنات دے بغیرت دے نال جے ٹرنا پے گیا تے بدماشاں دی بھیڑے چ جے منگنا پے گیا تے بی بی آندی رہی مسلمانوں میں کو ایک چادر دے وہ بازار عبور کر کے واپس کر دے سا 1 سال دے من نبھا کے قبلہ بی بی کربلا دے ٹبے تے آئی چیلم دے دینن بی بی کربلا دے ٹبے تے آئی کربلا دے ٹبے تے رج رنی ہے زہرہ دے دی رو کے بی بی وین کیڑا کیتے آیاں چہلم کران بھراواں دے بھائی حسین حوصلہ آیاں چہلم کران بھراواں دے تے 3 بہنی قائد نبھا کے رومن آلیو بہو اوکھیاں لتیاں محملہ تو اکبر دے شہر جے رومن آلیو بہو اوکھیاں لتیاں محملہ تو اکبر دے شہر جے تیرا جرنیا کبا رے عباس تے کل شام دے حال سنا کے رومن آلیو رج رنی زہرہ دی تیرو کیا دیے غازی جیندہ معاش کی ہاں مر گئی ہے او میلا چولا آیا چہلم کران بھراواں دے تے 3 بہنی قائد نبھا کے رومن آلیو بہو اوکھیاں لتیاں معاملہ تو اکبر دے شہر جے تیرا جرنیا کبا رے عباس
ओ मैला चोला के बीबियां ये सजिया दे सामने केड़ा शहर मैनू मेरे बिरा हुसैन दे वालां दी खुशबू पई आंदी है तेरे ते मेरे चौथे इमाम दी रात वध गई रो के आंदन पुप्पी अम्मा